سارے انبیاء صفا وچ سارے انبیاء صفا وچ سوہنا نبی امام سارے انبیاء تو اونچا سونے آقا دا مقام جنو جنو محبت کملی والے دا نال گج کے بولو سبحان اللہ سارے انبیاء صفا وچ سارے انبیاء صفا وچ سوہنا نبی امام سارے انبیاء تو اونچا سونے آقا دا مقام فلکات رب نے سدیا فلکات رب نے سدیا محبوب بڑیا رب دا جبریل لین آیا تقاضا سی ادب دا فلکات رب نے سدیا محبوب بڑیا رب دا جبریل لین آیا تقاضا سی ادب دام سدرات جا کے بنیا سدرات جا کے بنیا سونے رب دا مہمان سارے انبیاء صفا وچ سوہنا نبی امام سارے انبیاء تو اونچا سب انبیاء تو اونچا سونے آقا دا مقام اور لوگوں اساں کنوں پیر منیا کنوں رہبر اور کنوں رہنما منیا اللہ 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 روڑا میں کلمہ پڑھیا روڑا میں کلمہ پڑھیا پتھران نے کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ جبریل آوے جاوے سرکار دی گلی وچ روڑا میں کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ جبریل آوے جاوے سرکار دی گلی وچ سردار نوریاں دا سردار نوریاں دا سردار نوریاں دا ساڈے پیر دا غلام سارے انبیاء صفا وچ سوہنا نبی امام طائف چ مارا کھا کے اور طائف چ مارا کھا کے توحید نو پھیلایا دشمن جو بنیا جاندا اس نو وسین لایا طائف چ مارا کھا کے توحید نو پھیلایا ویری جو بنیا جاندا دشمن جو بنیا جاندا اس نو وسین لایا سب منشورا تو افضل سارے دستورا تو افضل سونے آقا دا نظام سارے انبیاء صفا وچ سوہنا نبی امام سارے انبیاء تو آلہ سارے انبیاء تو نرالا کملی والے دا نظام شیر پنجاب صاحب مولانا منظور احمد حافظہ اللہ تعالیٰ نو اللہ سونے نے ایک مہینے دے اندر 2 باری عمرے دی سعادت نصیب فرمائی نا پھر میں کیوں نہ کمان دل کاردا اے مکے تے مدینے جاندا جدا جدا کردہ او بولے سبحان اللہ دل کاردا اے مکے تے مدینے جاندا او دل کاردا اے مکے تے مدینے جاندا رج ویکھا کر سونے داتا رحمان دا او رج رج ویکھا کر سونے داتا رحمان دا کسے ہور دار جاون دی لوڑ کوئی نہ کسے ہور دار
کسے ہور دار جاون دی لوڑ کوئی نہ خزانے تیرے آچ اللہ جی تھوڑ کوئی نہ خزانے تیرے آچ اللہ جی تھوڑ کوئی نہ حال دلا والے مولا بس تو ہی جاندا حال دل والے ساڈے مولا تو ہی جاندا راجے ویکھا کر سونے داتا رحمان دا دل کردا اے مکے تے مدینے جاندا راجے ویکھا کر سونے داتا رحمان دا پوچھو نا شیر پنجاب صاحب نالوں کیسا منظر ہے کیسیاں بہاراں اللہ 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 دین دین حاجی ایک دوجے نو مبارکاں وہ دین دین حاجی ایک دوجے نو مبارکاں دن پاویں رات ہووے ہون پیاں زیارتاں وہ دن پاویں رات ہووے ہون پیاں زیارتاں مولانا طاہر بانی صاحب نو پوچھو نا اللہ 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 وہ نظارہ وکھرا اے زم زم والے جام دا ہائے ہائے نظارہ وکھرا اے نظارہ وکھرا اے زم زم والے جام دا نظارہ وکھرا اے زم زم والے جام دا دل کردا اے مکے تے مدینے جان دا رج ویکھا کر سونے داتا رحمان دا پائی منیر عثمانی صاحب دی فرمائش صرف 2 شعر پڑھاں گا تے میرا سلام انعام ہووے گا خطاب اج خطیب لا جواب دا مولانا منظور شیر ہے پنجاب دا خوش اخلاقی نہ کردا تقریراں سٹیج تے من لئی توحید سچے مسلک نو ویکھ کے خوش اخلاقی نہ کردا تقریراں سٹیج تے من لئی توحید سچے مسلک نو ویکھ کے ہر کوئی پروانہ ہے اس مہتاب دا ہر کوئی پروانہ ہے اس مہتاب دا مولانا منظور شیر ہے پنجاب دا ماشاءاللہ شہر اسلام شہر انقلاب حافظ سلمان ربانی صاحب اسٹیج زینت بنے ہوئے یاراں دا یار ہے یاراں دا یار سونا ساڈا منظور ہے یاراں دا یار لوگو مولانا منظور ہے عرب و عجم وچ اے بڑا مشہور ہے خطیباں دے وچوں سونا پھل ہے گلاب دا خطیباں دے وچوں سونا پھل ہے گلاب دا مولانا منظور شیر ہے پنجاب دا اور گج وج کے کردا خطاب عوام نو گج وج کے کردا خطاب عوام نو ہر تھاں پہنچاوے حق دے اعلان نو ملیا اے صلہ والدین دے آداب دا ملیا اے صلہ والدین دے آداب دا مولانا منظور شیر ہے پنجاب دا